नारा तकबीर, नारा रिसालत, नारा हैदरी, बवाज़े बुलंद सलवात। अब आपके सामने जनाब मौलाना सैयद अली रज़ा शाह और इधर पीछे जनाब अलामा प्रोफेसर आबिद हुसैन आबिदी साहब को खिताब फरमाएं। इल्तमस दुआ बराए हुज्जत खुदा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा कुल्ल वलीयका अला हुज्जत इब्न अल-हसन सलावतुका अलैहि व अला आबाइहि फी हाज़िहि साअति व फी कुल साअ वली फ़ज़ा व क़ाइदन व नासिरा व दलीलन व ऐना हत्ता तुस्किनहु अर्ज़का तौअन व तुमत्तिअहु फ़ीहा तवीला। या रब्बल हुसैन बिहक़्क़िल हुसैन इश्क़ सदरल हुसैन ظهور الحجة القائمة عليه السلام اللهم يا مقلب القلوب والأبصار يا مدبر الليل والنهار يا محول الحول والأحوال حب الحال لنا إلى أحسن الحال اللهم يا ملين الحديد لداود عليه السلام افعل بنا ما انت اهله ولا تفعل بنا ما نحن اهله مالك صفه اذانو اپنی بارگاہ وچ قبول فرما کوشش کرو دعا نال امین آکھو میرا کریم اللہ मेरे मेहरबाना जी पर खलूस सफे अजा अपनी बारगाह कबूल फरमा। मालिक जितने हाथ तेरी बारगाह बुलंद है इतर ते रसूल दा वास्ता मेरा अल्लाह इन हथां दियां जितनिया शरई हाजात हैं अपनी बारगाह कबूल फरमा। रहमान अल्लाह बीमारां नूं शिफा अता फरमा। मालिक वारिस जमाना दे ज़ुहूर च ताजील फरमा। मालिक गली वदूल वस्ता बानी मजलिस मेरे बरादर ज़ीबाकार दे इज्जत रिज़्क़ च मजीद इजाफा फरमा। मालिक इन्हां ज़माने दे किसे रज़ील दा मोहताज न फरमा। दुआ मदी कबूलियत वास्ते मिलके सलवात पढ़ो। देखो भाई मेरे मोहतरम खानवादा इजरत नू मालिक ने लाई के सलवात समझ के तेन सलवात का हुक्म दिता। जितना जितना तेरे दिल च 14 का मैयार बुलंद है उतनी बुलंद सलवात पढ़ जा। अल्लाह रोही बार बाबल आलमीना ले तुरा बेमत नमे हिल फिदा। हजरत इमाम जमाना दे जहूर ताजीद वास्ते भी सलवात पढ़ो। अस्मन सलाम
واجب الاحترام کے بلا تشریف لے آئیں طولانی گفتگو مقصود فی ذہن نہیں ہے میرے محترم
اپنے چند لمحات کی گفتگو دا آغاز اس جملے تو کر رہا ہوں، مقدر والا ہے وہ انسان جس نو اللہ نے علی جیسا امام عطا کیتا۔ میرے محترم، تو کتنا خوش نصیب ہے جو اس مہربان خالق نے تین تمن راہبر ہادی پیشوا ایسا نصیب فرمایا جس سے انبیاء فخر کر رہے۔ میں عرض کرے نرانا، جو ایسا راہبر اللہ نے نصیب فرمایا، میدان زہد وچ ویکھتا ہوں داستانی کوئی نہیں، میدان شجاعت وچ ویکھتا ہوں داستانی کوئی نہیں، میدان سخاوت وچ ویکھتا ہوں داستانی کوئی نہیں۔ قبلہ میرے بعد بیٹھے میں مکتب دا طالب علم ذمہ داری نہ لگ رہا، وہ امیر کائنات آقا پہ فرمیندے ہیں لو سنیت لی المسادا فجلست علیہا فحکمت بین اہل التورات بتوراتہم فحکمت بین اہل انجیل بانجیلہم فحکمت بین اہل زبور بزبورہم فحکمت بین اہل قرآن بقرآنہم۔ اللہ نے ایڈا وڈا عالم امام عطا کیتا، فرمانے زمانہ عدل ہوئے، تقیہ قضاوت ہوئے، قاضی میں علی ہما، تورات انجیل زبور تے قرآن چاروں میرے سامنے آ کے اپنی اپنی کتاباں جو سوال کرن، علی انہاں دیا کتاباں جو جواب دے سبحان اللہ۔ میرے محترم، میدان سخاوت وچ ویکھ علی دا ثانی کوئی نہیں، میدان عبادت وچ ویکھ امیر آقا دے کولو پوچھ گیا کہ مولا ہی فرماؤ، دو رستے، ایک جنت دا تے ایک مسجد دا، مہربان خالق اختیار تے علی چدے وے، مولا کیڑا رستہ اپنے سو؟ اس علاقے دے شرفا امیر کائنات پہ فرمینن دو رستے ہوئے، ایک مسجد دا ایک جنت دا، مہربان خالق اختیار میں علی چدے وے۔ فرمیدن میں ابھی جنت دا رستہ چھوڑ دے سا، مسجد دا رستہ اپنا لے سا۔ سائلا دا مولا جنت دا رستہ کیوں چھڑے سو؟ فرمیدن اگر میں جنت جونیا قلب علی خوش ہوندے، مسجد جاما علی بھی خوش ہوندے، علی دا رب رحمان بھی خوش ہوندے۔ میرے محترم، تو کتنا خوش نصیب ہیں جو اس مالک نے ایسا راہبر عطا فرمایا۔ مہربان خالق دے بندہ عالم تنہائی جبے کے سوچ، میں تیرا کتنا مہربان خالق ہاں، مالک دے تو میری گیڑی گیڑی نعمت دے، میں اللہ کو لشین قدیر دا شکریہ ادا کرے سے۔ میرے محترم، سید العلماء دی سطر پڑھدا فرمینے کہ قیامت تک اگر تو سر سجدے وچ رکھ کے اس مہربان دیاں نعمتاں دا شکریہ ادا کرنا چاہے تے ایک نعمت دا شکریہ قیامت تک ادا نہیں کر سکدا جڑا اس دن علی تے علی دے یارہ پتر امام عطا کیتے۔ اس مالک دا احسان عظیم ہے، اس مالک نے تین تمن ایسے راہبر، ایسے ہادی، ایسے پیشوا نصیب فرمائے۔ میرے محترم، او کریم خالق تین تمن خطاب کر کے آ رہے، میرا بندہ تو میری گیڑی گیڑی نعمت نے میں اللہ کل شین قدیر دا شکریہ ادا کرے سے۔ سمے جائیو ہی تائید فرما میں رحمان آدھے، گیڑی گیڑی نعمت دے میں مالک دا شکریہ ادا کرے سے، میں تن بولن واسطے زبان عطا کیتی، مالک دے سنن واسطے کن عطا کیتے نے، چلن واسطے پیر عطا کیتے نے، استعمال واسطے ہاتھ عطا کیتے نے۔ مالک دے میرا بندہ، تے دنیا دی نعمت نے میں تیرا اتنا مہربان خالق ہاں، میں اللہ کل شین قدیر تن شک میں مادر وچ بھی تنہا نہیں چھوڑے، میں تیرا ہوں مہربان خالق ہاں،
میں شج میں مادر تنہا نہیں چھوڑیا میرے واجب بولے ترام بھائی جان دی سطرے میں عرض کر رہا رحمان خالق دے میرا بندہ جدا شج میں مادر جائیں تو محتاج آئیں میں مالک نے تیری خوراک دا اوتھے بندوبست کیتا شک میں مادر میں رحمان خالق نے تیری خوراک یعنی خون زبان دے ذریعے نال نہیں ناف دے ذریعے نال دیتے مالک دے شک میں مادر خون جیسی خوراک ناف دے ذریعے نال دے کہ میں اللہ نے تیرے دو درس دیتے نے بندہ جدا دنیا دیا میں زبان دی حفاظت انجے کریں جو میں شک میں مادر میں علا کل شہر قدیر کی اس زبان نو غیبت نال نجس نہ کر اس زبان نو مومن دی اہانت نال نجس نہ کر اس زبان نو عالم دی توہین نال نجس نہ کر مہربان خالقہ دے اس زبان دی حفاظت انجے کر جویں میں اعلی کل شے قدیر کی دوسرا درس مالک دے پہلا درس جنا دنیا دی آمیں زبان دی حفاظت انجے کریں جویں شک میں مادر جمعی کیتی باتو مہربان خالقہ دے بندہ جنا دنیا دی آمیں محتاج ہوویں ضرورت مند ہوویں کسے شے دی ضرورت ہوویں میرے غیر دے دروازے تے نہ جا اے سوچ کے میرے دروازے تے آ جڑا شک میں مادر چ عطا کر سکدے او ہن بھی عطا کر سکدا میرے غیر دے دروازے تے نہ جا میں مہربان خالق دے دروازے تے آ میرے محترم مالک تیری میرے سجدے دا محتاج نہیں او لائق عبادت ہے محتاج عبادت نہیں میرے محترم کریم خالق دے میرا بندہ جدوں بھی ضرورت ہوئی دن نو آ رات جس لمحے چ مرضی آ میرا دروازہ بند نہیں میں مالک تیرا انتظار کرے ساں او مہربان خالقہ دے طولانی زندگی آئی ساری گزاری میرے دروازے ضرور ایک دن بستر تے ستا پہ خیال آئے جو زندگی دا مالک ہوئے پلٹ کے میں اس دی بار گائے چھ ملنا اس رحمان نے میرے کو پوچھنا زندگی کتھے گزاری آئی بس ایک گل ذہن چاہیے مالک دے بستر چھوڑے میرے گھر رہے اے خلوص نیت دے نال اپنی پیشانی میں اللہ کل شہر قدیر دی بار گائے چھوکائی آئی مالک دے و دست دعا بلند کر کے واسطہ چودہ دا دے کے گزری زندگی گزرے گناہاں دی تے میں رحمان تو منگی اے معافی میرا بندہ اے چودہ ایسے وسیلے بڑھائیں نہ دا واسطہ دے کے معافی منگنا تیرا کم ہے معاف کرنا میں رحمان دا کم ہے نعرہ تکبیر اللہ معافی منگنا تیرا کم ہے معاف کرنا میں رحمان دا کم ہے تو کتنا خوش نصیب ہے جو اللہ نے تنت من علی جیسا امام عطا کیتا میرے محترم دعا کریں نا مالک امیر آقا دا صدقہ مالک تن تے من سیرت ائمہ طاہرین تے عمل پیرا ہون دی توفیق عنایت فرمائے کوشش کر میرا بھائی میرا بزرگ قدر کر اس دین نو جن زہرا دیاں دھیاں اوکھا بچائے شریف زادارو اے دین تین مفت چ نہیں ملیا دین دی قیمت پوچھنی ہے نہ تھا علی دی دھی تو پوچھ میرے محترم جے رج کے نانے دا روزہ ہی نہیں ڈٹھا دین دی بقا دی خاطر ہاتھ چ رسیاں پا کے کدی سبادار جزاکم اللہ کدی سبادار اللہ تیرے آنسو قبول فرماوے میرے محترم سید العلماء دی ایک سطر پڑھدا فرمیندے ہیں بندہ مومن علی دیاں دھیاں دے محمل سن کے
تن رون جو نہیں آندا اے گھر جا کے بہن یا دین آکھ بن پلانے محمل تے باوے وقت پتا لگ سی کو جا عباس دیاں بہناں مرحبا کو جا بن پلانے محمل شریف زادارو بازاراں دربار چرولیاں تے دین دی بقا دی خاطر میں قبلہ محترم دی سطر جڑی پڑھدے رہندے میں او عرض کرنا چاہنا کس گیا بھیرا تے پے گئی لوٹ میرے محترم روزے عاشور قاسم لتھا تے قاسم دی ماں نے قاسم دے وین کیتے اکبر لتھا تے اکبر دی ماں نے اکبر دا وین کیتا شریف ادادارو جویں جویں لاندے آئے اللہ کرے تے لفظ سمجھ آ جاوے جویں جویں لاندے آئے ماما انجے وین کر دیا جد اللہ لتھا اے نا عباس اس ویلے علی دیاں دھیاں دا ہکو وین آئی واہ حجابا مرحبا مرحبا شریف ادادارو بسم اللہ کرا گزر گئی رات بھر پہ علی بہنن ملن بھیرا دی محبت دے زیور شریف ادادارو علی دیاں دھیاں بھیرا دی مقتلے چاہیاں نو محترم ایڈا پیار سنا بھیرا دے نال صاحب کلام دے ہلے اٹھاں گوڑیاں نن لائیاں نزلت علی الارض من اہل البعیر حالے اٹھا گوڑیاں نن لائیاں علی دیاں دھیاں کھلو تے اٹھ تو جھڑ پیاں مرحبا مرحبا بسم اللہ کرا جھڑ پیاں جھڑن دے بعد بھیڑ پہلا بھیڑ کر گیا دیے بول شبیر مدینے علی بھیڑ ملے ڈائی ای مرحبا جزاکم اللہ اللہ تے دنیا دے کسے غم وچ نہ رواوے شریف زادارو کربلا دے غریب دیاں بھیڑاں اوتھائیاں نی جتھے اللہ راسی دی لاش آئی قبلہ بیٹھے میں مبالغہ آرائی نہ کرے سا میرے محترم کیو جی لاش آئی تیرے کول پوچھدا دس تے صحیح کدی بہنا بھیرا من انج ملنا دیاں جویں کربلا زینب شبیر نو ملن آئی ہے شریف دا دارو ذہن وچ منظر تا بنا دیاں دے ہاتھ پسے گردان بدمائشاں دی بھیڑ لٹی ہوئی چادر تے رو رو کے آدی پئی ہے بول زینب ملن آئی مرحبا مرحبا جزاکم اللہ شریف ادادارو پڑھن والے پڑھ دینا جی بے شک بسم اللہ کرا میرے محترم پڑھن والے پڑھ دینا جو بہن نے صدا دیتی تے شبیر جواب نہیں دیتا میں نہیں یاد آئے ہو ہی نہیں سکدا میرے محترم بلاون والی زینب جی بہن ہوئے شبیر جواب نہ دے وے جواب آئے بہن سنے یا نہیں ڈالی دیاں دھیاں پہنچیاں نہ پتھراں دے ڈھیر تے میں میرے محترم کیویں دساں آپ اندازہ لا جنہاں دے ہاتھ پسے گردان انہاں پتھر کیویں ہٹائے شریف زادارو باندھی باندھی مٹی دے بہ گئیے پھرا دیاں کٹیاں رگاں ڈٹھیاں سن اگل مار گیا دیے بال زینب ملن آئی دوجا وین کر گیا دی آئی بال شام دی جیدن ملن آئی شریف زاداروں میرا دلاش دے بیٹھی آئی اگل مار گیا دی آئی جے تو شبیر بین پوچھ دی آئی تیرا سر گن گئی ودا اگل مار گیا دی آئی جے تو شبیر بین پوچھ دی آئی نانے آلا لباس گن گئی شریف زاداروں بین دے لفظوں گن گٹیاں رگا جواد آئی جے تو زینب میں پوچھ دا جادر گن گئی آدھے آئے نہ لوٹ لو چھڑا وین وا
ਦੀ ਬਾਏ